اور مشاجرات صحابہ کتاب لکھی ہے مولانا ارشاد الحق عصری حفظہ اللہ نے. حضرت عبد الرحمن بن عوف دا ایک خواب بیان کیتا ہے انہوں نے کہ عبد الرحمن بن عوف بیمار ہوئے، بے ہوش ہوئے، ہوش آیا اللہ اکبر، پھر بے ہوش ہوئے، پھر ہوش آیا اللہ اکبر. گھر والے نے کہا عبد الرحمن کی گل ہے، جدو ہوش آتا ہے ادو تسی اللہ اکبر دے نعرے مار دیو خیر. کہنے لگے میں بے ہوش سا، میرے کو دو بندے آئے، کہنے لگے عبد الرحمن تیرا حساب ہونا ہے، چل ساڈے نال. وہ منو لے کے جا رہے نے، اگوں ایک بندہ ملیا، انہیں کہا عبد الرحمن بن عوف نو کتنے لے کے جا رہے ہیں، انہاں دا حساب ہونا ہے. اس بندے نے کہا واپس لے جاؤ، تھانوں پتہ نہیں عبد الرحمن بن عوف نبی دا صحابی ہے تے پیغمبر دا صحابی ماں دے پیٹ دے اندر ہی بخشیا ہوندا ہے، مغفور لہم ہوندا ہے. اور دنیا دے اندر جڑا صحابی ہے وہ جنتی ہے. ہر صحابی بولو بولو، ہر صحابی جنتی. اور صحابہ دی عظمت رب نے قرآن چ بیان کیتی ہے، رضی اللہ عنہم ورضوا ان، میں انہاں تے راضی، اے میرے تے راضی. اور اللہ دی رضا دنیا دا بہت بڑا سرٹیفکیٹ ہے. اور نبی علیہ السلام نے فرمایا اس بندے نو جہنم دی اگ نہیں چوئے گی جن نے منو ایمان دی حالت ویکھیا ہے. پھر اتنے ہی بس نہیں، فرمایا جن نے میرے ویکھن والے نو ویکھیا ہے انہوں بھی جہنم دی اگ نہیں چوئے گی. اور سلسلہ سیادی حدیث ہے، توبا لمن رعانی، توبا او رعا من رعانی، خوشخبری دے دیو جن نے ایمان دی حالت مینوں ویکھے، انہوں بھی خوشخبری دے دیو جن نے میرے ابو بکر و عمر عثمان و حیدر نو ویکھے. کتنی بڑی بات. اور توبا انہوں بھی خوشخبری دے دیو جن نے مینوں ویکھ کے ایمان لے آندا ہے، انہوں جنت دی ایک دفعہ ملک پور دے باسیوں جنت دی خوشخبری، جن نے مینوں بغیر ویکھن تو منیا انہوں جنت دی 7 دفعہ خوشخبری. ذرا غور کرو، تساں نبی علیہ السلام نو ویکھیا؟ بولو تے صحیح یار، نہیں نہ ویکھیا. تھانوں جنت دی کنی دفعہ خوشخبری ہے؟ 7 دفعہ جنت دی خوشخبری، جن نے منوں بغیر ویکھن تو منیا. تو اس واسطے نبی علیہ السلام دے صحابہ رضوان اللہ علیہم مجمعین، اور انہاں دے وچوں ننے منے صحابی حضرت حسن، حضرت حسین رضی اللہ تعالی عنہما، یہ پیغمبر دے نواسے بھی نے، نبی علیہ السلام دی بیٹی دے بیٹے بھی نے، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے لخت جگر بھی نے. نبی علیہ السلام نے انہاں دا نام خود رکھیا ہے، اور میرے پیغمبر نے اپنے لعاب دہن دی گڑتی بھی نبی علیہ السلام نے خود انہاں نو دتی ہے، اور انہاں دے کناں دے اندر آزان بھی نبی نے خود آکھی. اور پیغمبر علیہ السلام دی کمر پاک تے آقا دی گود دے اندر ایک کھیلیا کر دے، اور انہاں دے تذکرے رب کائنات نے عرشاں تے کیتے. اور ان ننے منے صحابیت دا منصب وہ علیحدہ شان ہے، پیغمبر دا نواسا ہونا وہ ایک علیحدہ شان ہے. آئیے قرآن اعلان کر رہے ہیں، اللہ فرماندے نے رضی اللہ عنہم ورضوا ان اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون. فرمایا میں انہاں تے راضی، اے میرے تے راضی. آئیے ذرا صحیح بخاری دی روایت ہے، قیامت دا دن ہوئے گا، اسی انشاءاللہ جنت چ جانا ہے، کہو انشاءاللہ. اللہ کہن گے جنتی ہو کسے چیز دی لوڑ ہے جے؟ اللہ لوڑاں مک گئیاں، تھوڑا مک گئیاں، ادھروں گمان کرنے آ تینی سامنے آوندی ہے، پھل توڑنے آ تے موج پا لینے آ. حتیٰ کہ نبی علیہ السلام نے فرمایا ہے قیامت دے دن ایک روسٹ ہویا پرندہ پلیٹ چ پہ کے آئے گا،
جنتی نو کہے گا جنتیا تو کھاندا کیوں نہیں؟ جنت دیاں آلہ نعمتاں رب کائنات نے ساڈے ساریاں واسطے بنائیاں نے۔ اللہ کہن گے جنتی ہو کسے چیز دی لوڑ اللہ کوئی نہیں۔ فرمایا دو چیزاں ایسیاں نے جیڑیاں اس تو قبل میں کسے نو عطا نہیں کیتیاں۔ پہلی گل اے وے جنتیو میں رب تھانوں اپنا دیدار کراواں گا۔ اللہ آؤن گے نور دے پردے چکن گے، جنتی اپنے رب نو ایویں ویکھن گے جویں 14ویں رات دا چن ویکھی دا ہے۔ تے آخری نعمت کی ہے، فرمایا جنتی ہو میں تھوڑے تے راضی ہو گیا ہاں، آج تو بعد میں ناراض نہیں ہونا۔ جنتیاں دی آخری نعمت رب دی رضا ہے۔ تے جدو میرے ابو بکر دی واری آئی رب نے دنیا چی کہہ چھڑیا ابو بکر میں تیرے تے راضی ہاں، عمر میں تیرے تے راضی ہاں، طلحہ زبیر سعد سعید میں تھوڑے تے راضی ہاں، نبی دے حسن حسین میں تھوڑے تے راضی ہاں۔ جتھے جنتیاں دی نعمت دی انتہا ہوندی ہے اتھوں میرے نبی دے صحابہ دی عظمت دی ابتدا ہوندی ہے۔ رضی اللہ عنہم ورضوا عنہ۔ او دنیا والے ہو ایویں نہ کیا کرو معاذ اللہ، نبی دے جان تو بعد صحابہ جڑے نے معاذ اللہ بدل گئے، مرتد ہو گئے، 4 ہی مسلمان رہے۔ انہاں 4 دے اندر میرے حسن دا نام بھی شامل نہیں کیتا گیا، انہاں 4 دے اندر میرے نبی دے حسین دا نام بھی شامل نہیں کیتا گیا، انہاں 4 دے اندر حضرت عباس حضرت عقیل دا نام بھی شامل نہیں کیتا گیا۔ تیری کتاب جلاء العیون چ ملا باقر مجلسی نے لکھیا ہے، آئیے ذرا غور کیجئے، حیات القلوب دے اندر موجود ہے۔ 4 مسلمان رہے پکے رہے، باقی معاذ اللہ پھر گئے۔ قرآن کہندا ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اللہ دے نے اسی انہاں دے دلاں دے تقوی دا امتحان لیا ہے۔ تسی فیل پاس دیاں گلاں کر دے ہو، میں تے انہاں دیاں جیباں دے اندر جنت دے ٹکٹ پا دیتے نے۔ اولئک علی ھدی من ربہم، فرمایا سارے ہی ہدایت تے نے، واولئک ھم المفلحون، سارے ہی کامیاب نے۔ اولئک من الصالحین، یہ سارے ہی نیک نے۔ اولئک ھم المؤمنون حقا، یہ سارے پکے مومن نے۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ واولئک ھم المہتدون، اولئک ھم الفائزون، اولئک ھم الصادقون، اولئک ھم الصدیقون، اولئک سیرحمہم اللہ، اولئک ھم المتقون، اولئک کتب فی قلوبہم الایمان، اولئک حزب اللہ۔ یہ ساریاں ڈگریاں کنا واسطے نے؟ پیغمبر دے صحابہ رضوان اللہ علیہم اجمعین۔ آئیے ذرا غور کیجئے نا، میرے پیغمبر علیہ السلام دے یار جنہ دیاں صفتاں قرآن بیان کرتا ہے، کتے رب کائنات نے اعلان کیتا ہے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ حدیبیہ دے مقام تے جدو میرے نبی نے بیعت لئی 1400 صحابہ دی، آئیے ادھر میرے وال ویکھو، تھلے نبی دا ہاتھ تھے، اتے 1400 صحابہ دا ہاتھ آیا۔ اللہ آسمان تو بول کے آندے نے انما یبایعون اللہ، سونیا انہاں تیرے ہاتھ تے بیعت نہیں کیتی، انہاں میرے ہاتھ تے بیعت کیتی ہے۔ ید اللہ فوق ایدیہم، سونیا انہاں ساریاں دے ہاتھ تیرے ہاتھ دے اتے نے، انہاں دے ہاتھاں دے اتے میں عرشاں دے رب دا بھی ہاتھ ہے۔ اور جیڑے ہاتھ رسول اللہ تے اللہ دے ہاتھاں دے درمیان آ جان وہ جہنم جی جا سکتے؟ بولو دے صحیح۔ تھلے ہاتھ مصطفیٰ دے اتے ہاتھ 1400،
نبی دا دفاع حضرت عثمان دا دفاع نبی نے بھی کیتا ہے تے عرش والے رب نے بھی کیتا ہے تے 1400 صحابیاں بھی کیتا ہے. ہاتھ تیرے تے جو ہاتھ رکھن اے محبوب سہارے اوپر اونا دے ہاتھ ہے ساڈا یہ سانو بڑے پیارے. روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو. قرآن چاہیا جڑے نبی نو دی کشتی چ بہ گئے او جنتی نے تے ملک پوریو جڑے نبی دے روضے ہی سو گئے. بولو دے صحیح کی ہویا ہے وہ بھی کیوں جی رہا ہے وہ بھی جنتی نے. انا و ابو بکرین و عمرو خلقنا من تربت واحدہ. اور دنیا والے ہو میں تے ابو بکر و عمر ایک کوئی مٹی چو پیدا ہوئے ہاں وفیہا ندفن ایک کوئی مٹی چو دفن ہوانگے اور ایک کوئی مٹی جو اٹھائے جاوانگے. وہ مٹی کتھوں لئی ہے منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتن اخرى. آئیے ذرا غور کیجئے مٹی کتھوں لئی ہے بولو جنت جو کتھوں لئی ہے. ما بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ. جنت جو مٹی لئی ہے اللہ اللہ جس مٹی جو بندہ پیدا ہوندہ ہے اسی ہی مٹی جو دفن ہوندہ ہے. اللہ نے کہا میرے فرشتیوں مٹی للو تے میرے نبی دا چہرہ وضحا والا بنا دیو نبی دا سینہ علم نشرہ والا بنا دیو واللیل دیاں زلفہ بنا دیو وما رمیتا اس رمیتا دے ہاتھ بنا دیو. میرے نبی دا جسم پاک مکمل ہوندہ ہے مٹی ود گئی اللہ مٹی ود گئی ہے فرمایا ایدہ صدیق بنا دیو ایدہ فاروق بنا دیو. میں قربان جاواں تو جنہ مرضی یور لے لے اینا دعانو نبی دے روزے چو کڑ سکدا بولو بھی. جیڑے پوری زندگی کٹھے رہے نے کھبے عمر رہے تے سجے صدیق رہے بولو سجے صدیق رہے. روضہ پاک نبی دے اندر ملے مقام جنانو. کہرو رین اونا دے دشمن تے نئی مقام اونانو. اب اخلا اروایا حدیبیہ دے مقام تے مکے والیاں پہ جیا عروا ویکھ کے عروا آوندا ہے تے نبی دے یاراں دی یاری ویندا ہے نبی دے حبداراں دی حبداری ویندا ہے نبی دے دلداراں دی دلداری ویندا ہے نبی دے شہبازاں دی شہبازی ویندا ہے نبی دے جانبازاں دی جانبازی ویندا ہے. میرے پیغمبر دے یاراں دا ادب ویندا ہے احترام ویندا ہے محبت ویندا ہے مودت ویندا ہے پیار ویندا ہے. میں قربان جاواں وفاداری ویندا ہے تے آقا وضو کر دینے تے وضو والا پانی بھی سیابہ زمین تے ڈگن نہیں دین دے. میرے آقا تھک دینے تے تھک بھی سیابہ زمین تے نہیں ڈگن دین دے. تے جدو اے جاندہ ہے نبی دے سیابہ دا دو ویک کے تے مکے والے آندے نے عروا کی ویک کے آیا ہے تے عروا آندہ کہے عروا سکوی قریشانو جا کے میں شاہان دے شاہی دربارانو ڈٹھا زمانے ایسی مثالی نہیں ملدی جویں میں محمد دے یارانو ڈٹھا. وضو قطرے گر دے او پج پج کے پکڑن محبت نل مل دے رخسارانو ڈٹھا. گرے نہ تھک دی ایک چھٹوی زمین اتے میں ایسا کدی بھی پیارا نہ ڈٹھا. میرے پیغمبر دے یار نبی دے وفادار میرے نبی علیہ السلام نے فرمایا سی لوگو
جڑے جنت بوڑے ہون گے عمر سیدھا اونا دے سردار ابو بکر و عمر ہون گے تے جڑے جوان نے الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ فرمایا دنیا والے او جنتی نوجوانہ دے سردار میرے حسن تے حسین ہون گے اور میرے دنیا چ دو پھل نے ایک پھل دا نا حسن ہے تے دوجے دا نا حسین ہے رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی عنہ میں قربان جاواں حضرت حسن تے حسین آؤندے نے آقا جمعہ پڑھا رہے نے آپ جمعہ ارشاد فرما رہے نے دوہاں نے سرخ رنگ دے جبے پائے نے اس طرح مجمع نو چیر دے آؤندے نے کدی حسن سجے ڈگدا کدی کھبے ڈگدا کدی میرا حسین سجے کھبے ڈگدا تے میرے پیغمبر نے جمعہ پڑھانا ہی چھڑ دیتا ہے ملک پور دے باسیو آقا منبر تو جمعہ پڑھاندے چھڑ کے تھلے آئے ایک نو سجے موڈے نہ لا لیا ایک نو کھبے موڈے نہ لا لیا تے آقا فرماندے نے انما اموالکم و اولادکم فتنہ دنیا دے لوگوں مال تے اولاد فتنہ ہے انی محبت ہے ہن میں تینوں ایک گل دسنا چاہنا جس حسین نو نبی دا گرنا برداشت نہیں او دا کربلا چ کٹنا کیویں برداشت ہوئے گا بولو حضرت حسین دا گرنا پسند نہیں تے او دا کٹنا کیویں پسند ہوئے گا میرے حسن رضی اللہ تعالیٰ عنہ کھیل دینے پہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ عصر دی نماز پڑھ کے نکلے حضرت حسن نو کھیڈیاں ویکھیا میرے حسن نو ابو بکر نے اپنے کندیاں تے چک لیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو کہندے نے علی حسن دی شکل تیرے نال نہیں مل دی آمینہ دے لال نال مل دی حسن تیرے مشابہ نہیں علی آمینہ دے لال دے مشابہ میں نبی دا پورا جسم جڑا ہے نبی دے دو نواسیاں دے اندر موجود ہے اے چھاتی تو اتے جڑا چہرہ گردن حسن دی نبی پاک دا ملتی ہے جڑا تھلے پورا تاڑے او حسین دا آمینہ دے لال نہ ملتا ہے نبی دے دو نواسیاں جی نبی دا پورا جسم پاک موجود ہے ذرا غور کیجئے اور نبی علیہ السلام نے آئیے حدیث سنیے آقا جا رہے نے حضرت ابو ہریرہ راوی نے رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت حسن تے حسین رو رہے نے حضرت فاطمہ دے دروازے دے اگوں دی ننگ دے نے تے حسن تے حسین رو رہے نے فرمایا فاطمہ کیوں رو رہے نے دوویں بچے فرمایا ابو جی پانی کوئی نہیں پیاس لگی ہے تے گل ذرا توجہ نہ سن میرے پیغمبر فرماندے نے حسن نو پھڑا حسن نو نبی علیہ السلام لے کے بہ گئے اپنی زبان نبوت حسن دے منہ پا دیتی ہے حسن چوس دے رہے حسن چپ ہو گئے میں قربان جاواں نبی دے نواسے ہو میں تھوڑیاں جتیاں دی خاک تو کائنات وار دیواں نبی علیہ السلام تھوانو پیاس لگے تے میرے آقا اپنی زبان نبوت تھوڑے موج پا دین تھوڑی پیاس نبی علیہ السلام اپنی زبان نبوت نہ بجان پھر حسین نو پھڑے ہے اس طرح ہی حضرت حسین دے منہ دے اندر بھی میرے پیغمبر علیہ السلام نے اپنی زبان نبوت نو ڈال دیتا ہے حضرت حسین بھی نبی دی زبان نبوت چوستے رہے آئیے ذرا غور کیجئے نا اے میرے پیغمبر دے نواسے نے حضرت حسن تے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ اینا پیارے ایک دن جگہ دے پیر نماز پڑھا رہے نے میرے پیغمبر دے نواسے جیڑے نے نبی دی کمر پاک دے اتے کھیر رہے نے آپ نے اپنے نواسیاں دی وجہ تو نماز دا سجدہ ہی لمحہ کر دیتا ہے آپ فرماندے نے دنیا والے ہو حسین میرے وچوں ہیں میں حسین دے وچوں ہاں کہتے اللہ دے پیارے پیغمبر فرماندے نے اللہ اے میری بیٹی دے بیٹے نے اللہ میرے بیٹے نے اللہ میں انہاں نہ محبت کرنا
اللہ تو ہی انہاں دے نال پیار کر. دوجی روایت چاہندا ہے اللہ جڑا انہاں دوواں نواسیاں نال محبت کردا ہے اللہ تو او دے نال پیار کر.